کر پاؤں بیاں مدعا سرکار کا، کیسے کر پاؤں بیاں مدعا سرکار کا، کیونکہ سارے نبیوں سے جدا ہے مرتبہ سرکار کا۔ اور میرے گھر دنیا کے غم آئیں گے تابش کس طرح، میرے گھر موجود ہے جب نقشِ پا سرکار کا، میرے گھر موجود ہے جب نقشِ پا سرکار کا۔ تہاڈا بڑا ذوق اے، سعیدی صاحب بالکل درست فرما رہے ہن، لیکن محفل دا آغاز اے تے تسی پریشان لگدے او، تھکے تھکے لگدے او۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تھوڑا تازہ دم ہو کے، تاکہ ایہہ ساڈے تے ہی نہ سستی آ جائے۔ مہربانی کرنا ذرا اک واری سارے دوست گوڈیاں توں ہتھ لاہ کے تھوڑا تھوڑا قریب ہون دی کوشش کرو، تاکہ محفل دا خوبصورت، مہربانی تہاڈی۔ میں ویسے تکلیف نہیں دتی کدی، لیکن کیونکہ محفل ہن شروع ہوئی اے، بزرگ جتھے تشریف رکھدے او، بے شک تسی مرضی نال تشریف رکھ، جیہڑا جوان او ذرا تھوڑا جیہا اگے آ جاؤ، مہربانی کرو، شکریہ جی۔ تہانوں سلامت رکھے۔ اوہ اک سیانیاں دا اکھان بنیا ہویا بھئی اک آکھے دوآ منے، اوہدی اللہ ہی نہ بھنے۔ تہاڈی بڑی مہربانی اے، تسی پیارے والے او، نہیں تے میں کدی کسے نوں تکلیف نہیں دتی، اٹھ کے اگے آ جاؤ یا پچھے چلے جاؤ، کیونکہ محفل دا آغاز اے تے ذرا جاگ کے۔ بس میں سوہنے دا ناں کمانا۔ ہن تھوڑا جیہا کوشش کریا بولن دی۔ بس میں سوہنے دا ناں کمانا، کوئی نہیں کم شم، میں ویہلا رہنا۔ سبحان اللہ فرما دیو۔ بس میں سوہنے دا ناں کمانا، کوئی نہیں کم شم، میں ویہلا رہنا۔ کوئی پچھے صابر تاں دس چھڑیندا اے، علی دے بچیاں دا صدقہ کھانا۔ ذرا ہتھ اچا کر کے سارے سبحان اللہ بولو۔ بس بڑی مہربانی۔ اک واری درود پاک دا نذرانہ پیش فرماؤ۔ کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات اقدس تے، کوئی زبان خاموش نہ رہے، پڑھیے: الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ اچی آواز نال، اچی آواز نال کوشش کرو ذرا۔ الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین، وعلیٰ آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ شعر اک دفعہ فیر پڑھنا چاہنا، صابر حسین صابر صاحب موجود نیں، کہ بس میں سوہنے دا ناں کمانا، کوئی نہیں کم شم، میں ویہلا رہنا۔ کوئی پچھے صابر تاں دس چھڑیندا اے، علی دے بچیاں دا صدقہ کھانا۔ ذرا اک واری ہتھ اچا کر کے سبحان اللہ فرماؤ۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ اپنی حاضری دا آغاز اک خوبصورت کلام توں بلا تمہید کر رہیا۔ بڑی نوازش۔ تہاڈی توجہ ہو گئی؟ ہو گئی توجہ؟ سبحان اللہ دیو فیر۔ بڑی مہربانی۔ بزرگ تشریف فرما نیں، بلا تمہید کلام شروع کر رہیا ہاں، تے جتھے کوئی ضرورت محسوس ہوئی میں اک ادھی رباعی تہاڈے سامنے ضرور پیش کرساں، ورنہ جو میرے بھائیاں نے ٹائم عطا کیتا ہے قبلہ قاری صاحب، میں انشاءاللہ پورے ٹائم تے حاضری پوری کرساں۔ حضرات توجہ۔ ساڈا تے کم اے سدا کردے رہنا، ساڈا تے کم اے سدا کردے رہنا۔ کیہدا کیہدا کم اے سدا کرنا؟ ذرا ہتھ اچا کر کے۔ ساڈا تے کم اے سدا، ساڈا تے کم اے سدا کردے رہنا، سرکار آون دعا کردے رہنا، سرکار آون دعا۔ سرکار آون دعا۔ اک واری سارے دعا کرو ذرا ہتھ اٹھا کے۔ سرکار آون دعا۔ اور پیراں فقیراں دا ایہو وظیفہ ہے، پیراں فقیراں دا ایہو وظیفہ ہے، ذکر حبیب خدا کردے رہنا، ذکر حبیب خدا کردے رہنا، ذکر حبیب خدا۔ پیراں فقیراں دا ایہو وظیفہ ہے۔ توجہ کر لو، توجہ کر لو۔ میں پہلے ٹائم اس وجہ توں لیا، اک تے مصروفیت تے دوسرا میں آکھیا کجھ سنا لواں۔ تے جے سننا ہے تے فیر توجہ کرو، نہیں تے میں اکھاں بند کر کے پڑھ جاساں، ٹائم پورا ہو جاسی۔ گل ذرا سنو۔ احد نال احمد ملیندے رسائے، احد نال احمد ملیندے رسائے، منافق دا کم اے جدا کردے رہنا، منافق دا کم اے جدا کردے رہنا۔ سرکار آون دعا۔ مودت محبت دا حق انج ہے بندا، جو آل نبی نال وفا کردے رہنا، آل نبی نال وفا۔ وفادار بندہ ذرا ہتھ اٹھائے، مہربانی۔ آل نبی نال، آل نبی نال وفا کردے رہنا، آل نبی نال۔ یقین کرو، اج تہاڈا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ آپ تشریف لے آئے، اہلاً۔ واسطے 10 اکتوبر دے بانی، اللہ پاک انہاں دی۔ میرا کلام نہیں بھلنا، میں پڑھدا پیاں کہ ساڈا تے کم اے صدا کردے رہنا، سرکار آون دعا کردے رہنا، پیراں فقیراں دا ایہو وظیفہ ہے، ذکر حبیب خدا کردے رہنا۔ احد نال احمد ملیندے رسائیں، منافق دا کم ہے جدا کردے رہنا۔ مودت محبت دا حق انج بندا جو آل نبی نال وفا کردے رہنا۔ اے شعر آیا تے آل نبی دے گلشن دا مہکدا ہویا پھل تہاڈے نظراں دے سامنے حاضر نے۔ زیارت وی کرو تے اک واری ہتھ اچا کر کے سبحان اللہ فرماؤ۔ آل نبی نال وفا کردے رہنا۔ اج تہاڈا بڑا وڈا کمپیٹیشن ہے، تہاڈا مقابلہ ہے۔ کیہڑی شے دا مقابلہ ہے کہ آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ کئی ایل سی ڈیاں لا کے تے میچ ویہدے بیٹھے، میچ مکا کے آئے محفل تے، تے کی آئے؟ اے تہاڈا امتحان ہے، جیہڑا بندہ 10 وجے توں پہلے پہلے مسجد آ گیا، 11 وجے توں پہلے آ گیا، ایہہ چنے ہوئے لوگ ہوسن۔ میری گل ذرا ذہن وچ رکھنا۔ تسی خوش نصیب ہو کہ اللہ رب العزت نے تہانوں یار دے ذکر وچ پسند فرما لیا۔ میں گل کیہڑی کر رہیا، ذرا جاگو، توجہ کرو۔ آلِ نبی نال وفا کردے رہنا، جیندے کول شعور اے او نہیں بھلدا، بے عقلیاں بھلنا ہوندا اے۔ یا اللہ تیرا شکر اے، بندے آکھے لگدے نیں، ذرا سبحان اللہ بولو۔ جیندے کول شعور اے او نہیں بھلدا، بے عقلیاں بھلنا ہوندا اے۔ کجھ خیال کریں وے عملا وی، بالآخر تلنا۔ جیہڑے دور نیں آلِ زہرا توں، انہاں تابش رلنا ہوندا اے۔ سائیں ہوون نال تاں جنتاں دے دروازیاں کھلنا۔ آلِ نبی نال وفا۔ کیا بات ہے، الطاف ساؤنڈ زندہ باد۔ اللہ پاک زندگی دراز فرمائے، کم وچ، کاروبار وچ برکتاں عطا فرمائے۔ اک واری سارے ہتھ اچا کر کے آلِ نبی نال، آلِ نبی نال وفا کردے رہنا، سرکار آون دعا۔ اور سورج وی دنیا نوں پیغام دتا کہ زہرا دا لوکو حیا کردے رہنا، زہرا دا لوکو حیا۔ ہولی ہولی پڑھو۔ زہرا دا لوکو حیا، تسی آکھو چا، اگے میں آکھ دینا۔ زہرا دا لوکو حیا۔ اک واری حیا ضرور آکھو تاکہ تہانوں یاد ہو جائے۔ بڑی مہربانی، اک واری ضرور آکھو۔ زہرا دا لوکو حیا۔ سرکار آون دعا۔ اور خیرات لفظاں دی نعتاں دے خاطر تابش نوں آقا عطا کردے رہنا، سرکار آون دعا کردے رہنا۔ ساڈا تے کم اے صدا۔ بہت شکریہ۔ ساڈا تے کم اے بابا جی سرکار آون دعا کردے رہنا۔ حضرات توجہ کرنا، ساڈا تے کم اے، محسن شہزاد صاحب، ساڈا تے کم اے۔ حضرات توجہ۔ ہاں، ہے جہاں تک میری زندگی کا سفر۔ جس طرح سعیدی صاحب فرمایا کہ ہر سال حاضری، تے ہر سال بڑی خوبصورت محفل ہوندی اے، تسی کوئی کمی نہیں چھڈدے، مالک تہاڈے تے مہربانی فرمائے۔ انتظامیہ، اہلیانِ علاقہ جیہڑے اس سلسلے نال وابستہ ہو، میرے سمیت، ثنا خواناں سمیت، حضرات توجہ کرنا۔ ہے جہاں تک میری زندگی کا سفر میں نبی کی یہ محفل سجاتا رہوں۔ کیہدا کیہدا دل اے، کیہدا کیہدا دل اے؟ ذرا ہتھ اٹھانا ضروری اے۔ ہے جہاں تک میری زندگی کا سفر، میں نبی کی یہ محفل سجاتا رہوں۔ مجھ کو توفیق دے اے محمد کے رب، میں سدا منکروں کو جلاتا رہوں۔ ہے جہاں تک میری زندگی کا سفر، میں نبی کی یہ محفل سجاتا رہوں۔ مجھ کو توفیق دے اے محمد کے رب، میں سدا منکروں کو جلاتا۔ شکریہ۔ کو جلاتا رہوں۔ شعر ذرا غور نال سنیا، شعر ذرا غور نال سنیا۔ ایہہ پڑھن والا جیہڑا بندہ ہوندا اے، اوہدے کلام کہ بندہ کیہڑے کھاتے پے رہیا اے۔ حضرات توجہ کرنا، قبلہ شفیق شکوری صاحب۔ یا نبی، یا نبی کی صدا ہو سدا، دل میں حب صحابہ کا جلتا دیا۔ بزم ہو پنجتنی اور یزیدی نہ ہو، بزم ہو پنجتنی اور یزیدی نہ ہو، میں علی کے قصیدے سناتا رہوں۔ ہے جہاں تک میری زندگی کا سفر، میں نبی کی یہ محفل سجاتا رہوں۔ اے مدینے کے والی، خدا کے لیے لفظ دو ہیں یہ میرے دعا کے لیے۔ آنکھیں تابش کی آقا سلامت رہیں، آنکھیں تابش کی آقا سلامت رہیں، آپ کی راہ میں پلکیں بچھاتا رہوں۔ آنکھیں تابش کی آقا۔ ایہہ جتھے تابش ہے نا، ایتھے اک اک واری اپنا ناں لے لو۔ آنکھیں تابش کی آقا، جتھے تابش ہے، اوتھے تسی اپنا ناں لوو تے اک واری ضرور پڑھو۔ آنکھیں تابش کی آقا سلامت رہیں، آنکھیں حامد کی آقا، آنکھیں صابر کی آقا۔ اک واری ہتھ اچا کرو، اللہ پاک ایہہ ہتھ کدی کسے دا محتاج نہ کرے، چاہے کوئی امیر ہے، چاہے کوئی غریب ہے، ہتھ اچا کر کے اک واری۔ آنکھیں تابش کی آقا۔ سوہنیا، تیرے راہواں وچ وچھیندے رہساں۔ اللہ کرے تہاڈی توجہ ہو جائے۔ ہاں، آنکھیں تابش کی آقا۔ توجہ۔ وہن کولوں دریا نہیں رجدے، اتے درخت نہ رجدے ڈاہلوں۔ علم کولوں علماء نہیں رجدے، اتے فقر نہ رجدے حالوں۔ دیوݨ ڈیون کولوں سخی نہیں رجدے، اتے شوم نہ رجدے مالوں۔ غلام فریدا سب رج ویندے، اک نین نہ رجدے بھا۔ آنکھ تابش کیا کا سلامت رہیں، آپ کی راہ میں پلکیں بچھاتا رہوں۔ جی ضرور، مہربانی۔ وہن کولوں دریا نہیں رجدے، اتے درخت نہ رجدے ڈالوں۔ علم کولوں علماء نہیں رجدے، اتے فقر نہ رجدے حالوں۔ دیون کولوں سخی نہیں رجدے، اتے شوم نہ رجدے مالوں۔ غلام فریدا سب رج ویندے، اک نین نہ رجدے بھا۔ شکریہ۔ جنہاں دا ہتھ اچا ہویا اے، اللہ کرے گنبد خضرا دی زیارت ہو جائے، جالیاں نال ہتھ لگے، سبحان اللہ فرماؤ۔ تے انہاں دی توجہ ہو گئی تے محفل انج لگے جویں مدینہ چ ہو رہی اے۔ اے فرنٹ والے ذرا غور کرو، صابر صاحب فرما رہے نیں اگلی۔ تے بابا جی تہاڈے حوالے۔ کجھ نین سوداگر، کجھ نیناں پائیاں ہٹیاں۔ اے نین نیناں دے سودے کردے، شاہ جی نین بھریندے چٹیاں۔ ایہہ نین نیناں نوں زخمی کردے، اتے نین کریندے پٹیاں۔ غلام فریدا، اے نین لڑ جاون، اساں ہور کی کرنیاں کھٹیاں۔ آنکھ تابش کیا کا سلامت رہیں، آپ کی راہ میں پلکیں بچھاتا رہوں۔ آنکھ تیرا دیدار کرنا اے، ساڈی اکھیں سلامت رہن۔ ہاں جی، آقا خالی اٹھ جاوے۔ ہن سوچنا تسی تے فیر بولنا۔ جتھوں منگتا خالی ہٹ جاوے، او کوئی دربار نہیں ہوندا۔ جیہڑا تابش دل دیاں نہ جانے، او کوئی دلدار نہیں ہوندا۔ مالک دا حکم بجا رکھنا اے، ساتھوں انکار نہیں ہوندا۔ تہاڈے ہوندے منگیے غیراں توں، ساتھوں ایہہ سرکار نہیں ہوندا۔ آنکھ تابش کیا کا سلامت رہیں، آپ کی راہ میں پلکیں۔ بڑی محفل تے نگاہ ہو جائے یا کسے نہ کسے فقیر دی ڈیوٹی لگ جائے جی، کیونکہ کمپٹیشن والی محفل اے، تسی نمبر لے گئے او۔ اللہ پاک سلامت رکھے۔ بہت شکریہ جی۔ ہاں، آیا نبیاں دا سوہنا سلطان ہے، تاں وسیا اے سارا جہان۔ بھائی کیا بات ہے، اللہ پاک سلامت رکھے، اللہ پاک سلامت رکھے، مہربانی۔ آیا نبیاں دا سوہنا سلطان، تاں وسیا اے سارا جہان۔ صحیح گل اے۔ تاں وسیا اے سارا جہان اے۔ جیہڑا بندہ سمجھدا اے کہ سوہنا آیا تے اسی وسے آں، ذرا اک واری جوان ذرا ہتھ اٹھا کے میرے نال مل کے کہہ دیو، آیا نبیاں دا سوہنا سلطان، تاں وسیا اے سارا۔ شعر اک پڑھنا اے، سنو۔ زلفاں تے نین جدوں رل رب نے بنائے نیں، کر لو یقین اوہنوں پیار بڑے آئے نیں۔ پیار بڑے آئے نیں۔ کر عشق وی بیٹھا رحمان، تاں وسیا ایہہ سارا جہان، ایہہ تاں وسیا ایہہ سارا جہان۔ شکریہ، فرما رہے، تہاڈی مہربانی اے، ورنہ ڈھیر سارے سویل۔ ہاں جی، اڈیاں چاونیاں پیندیاں تاں صلی اللہ بندہ پڑھے۔ سبحان اللہ تے بولو۔ شکریہ جی، اللہ پاک سلامت رکھے۔ جہان حسین دے نانے دا، جہان حسین دے نانے دا، قرآن حسین دے نانے دا، جہان حسین دے نانے دا۔ کیا بات ہے۔ ایہہ حسین دے نانے دا دن کہ فیساں ہی نہ آپ لائیاں ہوندیاں تے کھانے دانے وی نہ کرنے ہوندے تے پڑھیے اسی۔ تہاڈی بھائی بڑی مہربانی، اگاں توں میں ویلے نال آیا ہاں تے تہانوں نال رلا لیا کریساں۔ مہربانی تہاڈی، لیکن حسین دے نانے دا تسی پڑھنا۔ جیہڑے جوان بیٹھے ہو، بزرگاں نوں اجازت ہے۔ سنو جیہڑے فرنٹ تے بیٹھے ہو، حسین دے شعر سنو۔ تکڑی تے نہ، تکڑی تے نہ تول کے ویکھیں، تکڑی تے نہ تول کے ویکھیں، او توں قرآن نوں کھول کے ویکھیں، شان حسین دے نانے دا، شان حسین دے نانے دا۔ ہتھ اٹھا کے کہہ دیو، قرآن حسین۔ شکریہ۔ جیہڑا کلمہ پڑھدا وتنا اے۔ ہن تہانوں مجبور نہیں کرنا، ضمیر اجازت دیوے، ضمیر اجازت دیوے فیر بولنا اے۔ جیہڑا کلمہ پڑھدا وتنا اے، اللہ اللہ کردا وتنا اے، احسان حسین دے نانے دا، قرآن حسین۔ بڑی مہربانی، بہت شکریہ مالک حاضر۔ منقبت اہل بیت۔ حضور، تہاڈے تے پوری امید ہے بھئی تساں میرے نال کوئی نہیں پڑھنا۔ ٹھیک ہے؟ لیکن میں کوشش کر رہیا تہانوں کہ تھوڑے اعتراض ہے، تسی آ گئے ہو، بڑی بات ہے۔ اللہ پاک سلامت رکھے۔ حاجی صاحب۔ ہاں، جنت جاگیر بنائی اے خدا نے علی دیاں لالاں دی۔ جنوں شک ہووے نہ بولے، جنوں پک اے ہتھ اچا کر کے نعرۂ حیدری۔ جنت جاگیر بنائی اے خدا نے علی دیاں لالاں دی، علی دیاں لالاں دے۔ علی والا بولے، علی دیاں لالاں دے، ہاں، علی دیاں لالاں دے۔ غور کرنا شاہ جی۔ انہاں دی ذات تے رب سائیں خود وی بیٹھا ناز کریندا اے۔ شہباز انہاں دا سگ ہو کے پرواز کریندا اے۔ شہباز انہاں دا سگ ہو کے پرواز کریندا اے۔ ہر کہیں توں شان ودھائی اے خدا نے علی دیاں لالاں دی، علی دیاں لالاں دی، علی دیاں لالاں دی۔ آخری شعر کہ سانوں حسن حسین دا صدقہ رب سائیں معافیاں دیسی، اساں بے عملاں دے تابش نہ اعمال تولیسی۔ ہو اساں بے عملاں دے تابش نہ اعمال تولیسی۔ ہر کہیں توں ہر جا تعریف کرائی اے خدا نے علی دیاں لالاں دی، علی دیاں لالاں دی۔ جنت جاگیر بنائی اے خدا نے علی دیاں لالاں۔ جنت جاگیر بنائی اے۔ ایہہ بھائی فرما رہے نیں بھائی کوئی نویں نویں چہرے، میں سمجھانا بند کر دتا اے کیونکہ بڑی مہربانی اللہ دی ہو گئی، ڈھیر ساری مہربانی ہو گئی۔ تے تسی نویں پرانے آئے تے انہاں واسطے بھائی نے حکم کیتا، شعر اک پڑھنا اے، راضی رہنا، راضی رہنا۔ مولا علی دی شان گھٹائیندے نیں کتے اعمال وی یار ونجائیندے نیں۔ میں بہوں سمجھایا لوکاں۔ جنہوں سمجھ آئی اے، ہتھ اچا کر کے نعرۂ حیدری۔ سلامت رہو۔ قبلہ کی سمجھایا اے دے بچیاں دین بچایا اے، نیزے تے قرآن سنایا اے۔ میں بہوں سمجھایا لوکاں۔ بیٹھا ناز کریندا اے، شہباز انہاں دا سگ ہو کے پرواز کریندا اے۔ شہباز انہاں دا سگ ہو کے پرواز کریندا اے۔ ہر کہیں توں شان ودھائی اے خدا نے علی دیاں لالاں نے، علی دیاں لالاں نے، علی دیاں لالاں نے۔ آخری شعر، آخری بندے تک آمین کہنا۔ آمین ضروری ہے۔ قبلہ صابر صاحب اور قبلہ راجہ صاحب۔ کہ سانوں حسن حسین دا صدقہ رب سائیں معافیاں دیسی، اساں بے عملاں دے تابش نہ اعمال تولیسی۔ ہو اساں بے عملاں دے تابش نہ اعمال تولیسی۔ کہیں توں ہر جا تعریف کرائی اے خدا نے علی دیاں لالاں دی، علی دیاں لالاں دی۔ جنت جاگیر بنائی اے خدا نے علی دیاں لالاں۔ جنت جاگیر بنائی اے۔ ایہہ بھائی فرما رہے نیں بھئی کوئی نویں نویں چہرے وی آئے ہوئے تے کوئی تھوڑا جیہا سمجھا چھڈیا اے۔ میں سمجھانا بند کر دتا اے کیونکہ بڑی مہربانی اللہ دی ہو گئی، ڈھیر ساری مہربانی ہو گئی۔ تے تسی اس نویں پرانے آئے تے انہاں واسطے بھائی نے حکم کیتا، شعر اک پڑھنا اے، راضی رہنا، راضی رہنا۔ مولا علی دی شان گھٹیندے نیں کتے مولوی یار ونجیندے نیں۔ میں بہوں سمجھائے لوکاں۔ جنہوں سمجھ آئی اے، ہتھ اچا کر کے نعرۂ حیدری۔ سلام علیکم۔ قبلہ کی سمجھایا اے؟ دے بچیاں دین بچایا اے، نیزے تے قرآن سنا۔